لٹ لو رحمت رب دیاں رب دا مہمان آیا مسلمانوں خوشیاں مناؤ ماہ رمضان آیا یہ اللہ دی رحمت دے نال نا اے جمعے تو پہلا مالک نے ساڑھے تے کرم کیتا اور اپنی قلم دے نال انشاءاللہ اے نوٹ فرمایا ہے سنو ذرا لٹ لو رحمت رب دیاں رب دا مہمان آیا لوگو خوشیاں مناؤ ماہ رمضان آیا محبت نال پڑھو ذرا سبحان اللہ لٹ لو رحمت رب دیاں رب دا مہمان آیا خوشیاں مناؤ لوگو ماہ رمضان آیا راتی اٹھ کے رب نو مناونا ہے راتی اٹھ کے رب نو مناونا ہے دل اسا رب دے قرآن نڑ لوڑائے راتی اٹھ کے رب نو منوڑا ہے دل اسا رب دے قرآن نڑ لوڑائے تم پڑھ سینہ ٹھاری تم پڑھ سینہ ٹھاری ہو سی دل دی دور بیماری ہو سی دل دی دور بیماری لے کے قرآن آیا ہو سی دل دی دور بیماری لے کے قرآن آیا لوگو خوشیاں مناؤ ماہ رمضان آیا روزے دار بندے انہوں بڑے گی پیارے نے جنتیاں پورا رب جنتیاں پورا نال رب نے جنتیاں پورا دے رب نے بنونے لاڑے نے جملے دی سمجھ آئی اللہ پاک فرما دے نے جڑا روزے دار بندہ ہے انہوں لاڑا کیدہ بنونا ہے بولو ماشاءاللہ جنت جتوسی سارے آنے جوان ہونا ہے تے رب دیاں جو حوراں بنائیاں نے نا انہاں دے اسی انشاءاللہ لاڑے بھی ہونا ہے تے شہزادے بھی ہونا ہے روزے دار بندے انہوں بڑے کی پیارے نے جنتیاں پورا دے رب نے بنونے لاڑے نے جتھے ہوراں کرن غلامی جتھے ہوراں کرن غلامی پہ دین جتھے ہوراں کرن غلامی پہ نوری کرن سلامی جتھے ہوراں کرن غلامی پہ دین نوری سلامی نیک انسان آیا روزے دار آیا خوشیاں مناؤ لوگو ماہ رمضان آیا